ایہہ کیسی خوبصورت ہے۔ بھلی، توں آپ وی ڈگنا تے مینوں وی نال ڈیگ۔ اوئے ایویں ڈگنا، تینوں میں پھڑی بانہہ تیری۔ میری بانہہ توں اپنے آپ نوں بچان واسطے پھڑی اے، میں نہیں جاننی۔ او شدینے، تیری انج دی بانہہ پھڑی اے، میں تینوں کتے ڈگن نہیں دینا۔ 5 سال ہو کی اے؟ اوہ وی خوبصورت پارک اے، اوتھے جا کے بہنے آں۔ آ جا رجو۔ بھلی، میں ٹرین تے بہنا اے۔ ٹرین تے تینوں بٹھاؤنا، سارے انجوائے کراؤنے اج۔ سارا ریل گڈی تے بہہ گئے۔ سارا کچھ ہیگا اے۔ ہاں جی، کی کھاؤ گے؟ او کھاؤ، کھڑ جا، 10 منٹ سانوں ساہ لے لین دے، کوئی آپس وچ گل تے کر لین دے، کھان پین۔ ساہ لئی نا، دوڑ کے آیا۔ اچھا، گیڑا لا کے آ، سانوں کوئی گل کر لین دے، فیر تینوں آرڈر دینے۔ گیڑا لا کے؟ آ لو جی، گیڑا لا کے آ گئے، دسو کی لینا؟ دور پھڑو، اسیں مندر۔ جو اج آپاں کھل کھلا کے سیر کرنی اے۔ پوڑیاں چڑھائی آ مینوں، میری بھاویں صحت کمزور ہو جائے۔ اے مر جانیا، سمارٹ ہو جائیں گا۔ اچھا۔ ہاں۔ پوڑیاں چڑھن نال؟ ہور۔ تے فیر مینوں روز کسے پوڑیاں تے لے جایا کر۔ بھلی، ایہہ کنی سوہنی جگہ اے۔ ہاں جی، پھڑ کے دھیان نال، ڈگ ڈُگ نہ پئیں۔ جے ڈگ پئے نا، ہاں، تے فیر ڈگ ای پیندا ہوندا بندہ۔ ڈگ پیا تے تیرا ککھ نہیں رہنا۔ او میرا سب کچھ ای رہنا۔ آ جا وئی۔ اچھا ویکھ لا، بناؤن والے نے کیسیاں پیاریاں خوبصورت بنائیاں۔ ہاں۔ نالے لوکیشن دیکھ کیسی خوبصورت ہے۔ بھلی، توں آپ وی ڈگنا تے مینوں وی نال ڈیگ۔ اوئے ایویں ڈگنا، تینوں میں پھڑی بانہہ تیری۔ میری بانہہ توں اپنے آپ نوں بچان واسطے پھڑی اے، میں نہیں جاننی۔ او شدینے، تیری انج دی بانہہ پھڑی اے، میں تینوں کتے ڈگن نہیں دینا۔ 5 سال ہو گئے نیں تیری میری شادی نوں، تینوں میں ہالے وی نہ پہچاناں تے فیر میں کدوں پہچاننا اے؟ او جی دوویں جی چنگے تے اک دوجے نوں پہلی رات ای پچھان جاندے آ۔ آہو، مینوں پتہ اے تینوں اپنی جان بڑی پیاری اے۔ او نہیں، جان تے میری توں ای آ تے توں مینوں بڑی پیاری آ۔ دنیا ساری آؤندی جاندی آ، تینوں میں کہاں، کھلو جا، اک منٹ دروازہ کھول لین دے مینوں۔ بہت دروازے کھولنا اے توں۔ لے دس رجو۔ بھلی، لے مینوں کوئی کھوہ کے نہ لے جائے تیرے کولوں۔ میرا سالا لگدا تینوں کوئی کھوہ کے لے جاؤ؟ میں کھوہن دینا، بس ایتھے ذرا دھیان نال اتر۔ تیرے کول تے کٹیا وی نہیں جانا۔ میرے کولوں کٹیا نہیں جانا، میں اتے بہہ کے نا تینوں دس دؤں گا۔ ایہہ صحیح کہنا اے، اتے توں بہہ گیا تے اوہناں دی مجی نکل جانی۔ مجی کڈھ لینی میں۔ دھیان نال، دھیان نال۔ بھلی، جھولے وی۔ ہاں، سب کچھ ہیگا ایتھے، بڑی پیاری خوبصورت۔ مینوں اسمانی پنگھوڑے تے بہا۔ او رہن دے اسمانی پنگھوڑا، توں میرے تے بہہ جائیں۔ لے، ایڈا توں اسمانی پنگھوڑا۔ او تے توں ضرور ایڈا اچا اسمان چ جا کے میرا ترو کڈھاؤنا ای۔ تے میرا ہتھ چھڈ دے، سارے ویہندے پئے نیں۔ سارے ویہندے آ، اوہ اپنے اپنے جی سارے پھڑی بیٹھے آ۔ اوہ اوہناں ساریاں نے اپنے اپنے جیاں دیاں حفاظتاں کرنیاں ہوندیاں۔ اوس پارک چلدے، اوتھے بہنے جا کے۔ اوتھے کی اے؟ اوہ وی خوبصورت پارک اے، اوتھے جا کے بہنے آں۔ آ جا رجو۔ بھلی، میں ٹرین تے بہنا اے۔ ٹرین تے تینوں بٹھاؤنا، سارے انجوائے کراؤنے اج۔ بھلی، جے ریل گڈی تے بہہ گئے، ہاں، تے ریل گڈی تیرا وزن لے کے ٹر پوے گی؟ شدین ہوئی اے۔ او نکی نکی آلٹو میرا وزن چک لیندی، ریل گڈی تے بہت وڈی ہوندی اے۔ جھوٹا۔ لے میں سچا واں۔ ایہہ ریل گڈی لے کے کتھے جاندی اے؟ ایہہ جاندی جوندی کتے نہیں، ایتھے گھمدی رہندی اے۔ ایہہ ٹرین جیہڑی نا سواریاں بٹھا کے نا، جیہڑے سیر کرن آئے آ، ایہناں نوں جھوٹے ہوٹے ماٹے دیندیاں، جاندی جوندی کتے نہیں۔ رجو، رجو، میں تھک گیا، ایتھے بہیے۔ لے بھلی، ہالے تے میں ساری پارک دی سیر کرنی اے۔ او میں تینوں ساری پارک دی سیر کرا دوں۔ گھٹا کروانی اے توں، ہنے نال تھک گیا اے۔ تے 2 منٹ ساہ تے لے لین دے مینوں۔ ساہ لے لین دے، بڑیاں دوڑاں لا کے آیا اے توں۔ اوئے پاگل، 8700 پوڑی۔ بہہ جا، مر جا کتے۔ اینیاں پوڑیاں چڑھیا، اینیاں پوڑیاں اتریا۔ پوڑیاں توں چڑھیا اے۔ آہو۔ نہ کچھ کھوایا اے ہالے مینوں۔ میں تینوں بہت کچھ کھواؤں گا، دس کی کھانا توں؟ میں؟ آہ جتی نوں سائیڈ تے کر، کول نہیں رکھی۔ اوہ جیہڑی نان دے وچ بوٹیاں نہیں ہوندیاں؟ آہو۔ اوہ کھانا اے میں۔ یعنی کہ شین شوارما۔ ہاں۔ بہت تینوں پسند آ بوٹیاں والا سودا۔ میں تینوں شوارما وی کھواؤں گا، میں تینوں برگر وی کھواؤں گا، فیر تینوں موٹر سائیکل تے بٹھا کے روڈ دے جھوٹے وی دؤں گا۔ اگے گل کروں گا۔ ہاں جی، ہاں جی۔ نہیں، پرے ہو جا۔ ہاں جی۔ اچھا رجو۔ نہیں، نہیں، دسو کی چاہیدا کی؟ اک منٹ کھلو جا کاکا، پرے کھلو۔ ہیں؟ او میری گل سنو، بعد چ گل کر لینا۔ میں کہنا کچھ کھا پی لو، سارا سامان آ ساڈے کول، ہیں۔ سارا کچھ ہیگا اے۔ ہاں جی، کی کھاؤ گے؟ او کھاؤ، کھڑ جا، 10 منٹ سانوں ساہ لے لین دے، کوئی آپس وچ گل تے کر لین دے، کھان پین۔ ساہ لئی نا، دوڑ کے آیا۔ اچھا، گیڑا لا کے آ، سانوں کوئی گل کر لین دے، فیر تینوں آرڈر دینے۔ گیڑا لا کے؟ آ لو جی، گیڑا لا کے آ گئے، دسو کی لینا؟ دور پھڑو، اسیں مندر وچ تے گیڑا لاتا۔ اوئے اودھروں کتے چکر چکر لا کے آ۔ او میں کہنا دسو، ساڈے کول ہر چیز ہیگی، کوئی کھا پی لو۔ لگدا پہلی دفعہ پارک دے وچ آئے او۔ تیرے کول ہر چیز ہیگی آ؟ ہاں جی۔ معافی ہیگی آ؟ او سانوں معافی دے دے، جا تُر، ہو جا۔ ہتھ نہ جوڑیا کر، پیسے جوڑیا کر۔ لے پیسے جوڑیا کر، میں کتے آؤنا جانا۔ ہاں۔ بھلی، ایہنوں پچھ تیرے کول چاہ ہیگی اے؟ تیرے کول چاہ ہیگی آ؟ توں ٹرک چلانا؟ لے سیاپا۔ او کوئی ہور چیز کھاؤ، کوئی ٹھنڈی آ۔ میں جو کہیا اوہدے منہ ول ویکھ کے کوئی چیز منگ۔ او چاہ تے میرے دل دی تیرے واسطے بہت آ۔ اوہدے کول چاہ منگن ڈئی آ۔ اوئے ایتھے چاہ نہیں ہوندی، میری گل سنو۔ ہاں۔ میرے کول فروٹ چاٹ آ۔ ہاں۔ اچھا۔ گول گپے۔ ہاں۔ آلو چھولے۔ ہاں۔ کوک۔ ہاں۔ ٹھنڈی بوتل۔ سٹنگ۔ تے لسی تے بند وی ہوندا اے تہاڈے کول؟ لسی تے اوئے، اوہ منہ ویکھ تے بند ویکھ۔ لسی توں لے لا، بند تیرے کول ہیگا۔ اوہ تے ساڈا گھر دا معاملہ، توں ماما لگدا سانوں دکانداری کراؤن دا، انج کر۔ میں کہندا کہ تسیں پارک دے وچ آئے او، کوئی بوہنی کروا دیو، ہیں؟ اچھا، میری گل سن۔ برگر لے کے آواں؟ اوئے کھلو جا، منہ بند کر، سکی تیلی۔ ایہہ شوارما کھاؤ گے تسیں؟ ایہدی گل دا غصہ نہیں کرنا۔ اوہ کیوں جی؟ تیرے کول جو جو ہیگا سب کچھ لے آ۔ توں میرا پت، جو جو ہیگا نا، کھا پی کے تے فیر آ، اسیں فیر آرڈر دے دے تینوں۔ سیاپا، مینوں بھکھ لگی۔ او کھوا دینا تینوں، کوئی اڈے آن کے بیٹھے، کوئی پیار محبت دی گل، او سانوں ٹائم تے دے تھوڑا جیہا۔ میری گل سن، پیار محبت دیاں بعد چوں گلاں کر لو۔ میں پیار محبت توں کٹا کرنا۔ اوہنوں جے بھکھ لگی پئی، اوہنوں کوئی کچھ چیز کھلا دے۔ صبح دا لے کے پھر رہیا، شام پے گئی آ۔ تینوں اس چیز دا پتہ نہیں، اس گل دا پتہ نہیں، لعنتیا۔ آؤندیاں کوئی چیز کھوا دئیے تے پیار محبت دیاں گلاں ساریاں بھل جائی دیاں، فیر صرف ڈکار ہی آؤندے۔ دفع ہو کسے پاسے، گیڑا گوڑا لا کے، سانوں کوئی پیار محبت دی گل کرن دے۔ پیار محبت دی گل کرن لگے او؟ ہاں جی، ہاں جی۔ میری وی کری یار۔ پراں مر جا کے۔ اچھا، اک مینوں بھکھ لگی اے کہ توں سر کھادا، اک مینوں ایہہ نہیں کچھ ایہہ لے کے دیندا پیا۔ ایڈا فرق۔ ایہہ نہیں لے کے دیندا۔ تسیں ایہنوں چھڈو، میرے نال اوہدی سائیڈ تے آؤ، جو کہو گے اوہی لے کے دواں گا۔ لے سن لے۔ ایڈا توں فرق نہ کہنا، میری وی گل کر دے۔ ہاں، دو ہتھاں نال پیار ماما توں جداں مرضی کری جا۔ او میں 500 بندہ لیا کے ویاہ کر کے اوہنوں لیایا، میری وی کری ایڈی فراخ دلی۔ تینوں گھر کسے نے پیار دی گل نہیں کیتی۔ 500 بندہ توں لے کے گیا؟ 500 بندہ۔ جے میں 550 بندہ لے گیا تے فیر توڑدا گیا؟ ڈر بیٹے نوں، توں پرچون دی دکان تے کھلوتا۔ یار دفع جا ایتھوں۔ وے جا وے بھائی، دو گنے لے کے آ۔ ہیں؟ گنے لے کے آ؟ دے، ایڈے وڈے گنے میں تاں کلی گنا چوپنا اے۔ اوہ ہن نہیں، موسم نہیں ہیگا گنے دا، ہن تے صرف نا پیار محبت دیاں باتاں۔ ساری دنیا اس چیز دی گواہ وا کہ میں جو تیرے نال محبت دی بات کر لاں گا۔ او میں تے کہندا کہ محبت دیاں گلاں ہو گئیاں۔ او کیہڑیاں محبت پاپڑ لیاواں تینوں، پاپڑ؟ او تیرے در شاباش، سکھنا وی پیار دا آؤنا ہووے نا، ہاں جی، تے کوئی 10 منٹ کڈھ دیندا، توں تے 1 منٹ چ واپس آ گیا۔ تے آپ ہی کہندا کہ یار تھوڑی دیر بعد آ گئی تے میں آ گیا۔ او جا کم کر اپنا، جا کسے ہور پاسے سودا ویچ، تینوں اسیں گاہک لگدے آں۔ لو میں فیر آیا تھوڑی دیر تک، تسیں اندر پیار محبت دیاں گلاں کر۔ فیر نہ آویں نا، جا دفع جا۔ اچھا، میں آیا تھوڑی دیر تک۔ اچھا، کی پیش پے گیا لعنتیا؟ لے بھلی، کی کھانا اے؟ مینوں تے شک پے جی، اپنے ماں پیو نوں وی کوئی گل نہیں کرن دیندا نا، وچ آن کے پاپڑ یا دہی بھلے۔ اوہ کہندا کہ میری کوئی نہ کوئی شے وک جاوے۔ مقصد گل کرنا کہ دیکھ، پارک وچ آئے آں۔ پاپڑ کرا رہے۔ اچھا، ویکھ جا کے پاپڑ، سانوں اپنی گل، ہلے گل اینی وی تردی تے توں پاپڑ کرا رہے۔ اینوں گل تے کر لین دے، تیری مہربانی، جا ٹر جا ایتھوں۔ چلو، میں تہاڈے لئی فروٹ۔ مر جا کے، کی اے؟ او فٹے منہ ون وے جان والیا، تینوں سمجھ نہیں لگدی گل دی۔ جدوں کوئی گل پیار دی کریے، پاپڑ کرا دے، کدی دہی بھلے۔ میں تے کہنی آں پہلے کچھ کھا پی لئیے۔ او کھانے پینے۔ کھانا پینا تسیں کچھ، تہانوں آلو چھولے لیا دئیے؟ او وقت توں پہلوں پیدا ہون والا، تیری مہربانی اے، سانوں کوئی گل کر لین دے، کی ہو گیا تینوں؟ میں کہندا کہ تسیں کوئی بوہنی کرا دیو، مڑ کے پتہ نہیں تسیں پارک چ آؤنا یا نہیں۔ اچھا، اسیں پہلاں تینوں بوہنی کرائی تے فوت ہو جانا۔ او تینوں اپنے ساہواں تے کوئی اعتبار نہیں۔ تے اینوں 1000-500 دے دے، ایہدی بوہنی ہو جائے گی، ساڈے مگروں لہہ جائے گا۔ 1000-500۔ 1000-500 ہے تیرے کول؟ ہیگا۔ لیا دیو۔ چل دو کو گیڑے۔ کیہڑا بائی پاس کری جان ڈیا ساڈا؟ میں کہندا کہ تسیں بہت گلاں پیار محبت دیاں کر لئیاں اوہنوں۔ اچھا گل سن، تیری مہربانی آ۔ ہاں جی۔ کدی اپنے ماں پیو نوں ٹائم دتا؟ بڑا ٹائم دتا، ٹائم دتا تے میں ہویا جی۔ او تینوں اوہناں دا صدقہ، سانوں وی کوئی ٹائم دے۔ او جا دفع جا ایتھوں۔ کنا کو ٹائم لینا؟ اوہ تے گھنٹہ نہیں لگنا۔ لو تسیں ہن ٹائم لے لو فیر میں۔ او کیہڑا ٹائم دینا آ؟ کدی ایدھر کدی اودھر، فلم اڈے کھڈے دا دینے آ۔ پر گرمی بہت زیادہ۔ لے روویں توں مزے نوں، نہ کچھ کھان نوں دتا اے، مینوں بھکھ لگی اے۔ اچھا، گل سن۔ پاپڑ کرا رہے۔ اوئے، ہو گیا گھنٹہ؟ ہاں جی، تسیں آپ ہی کہیا تھوڑا نا ٹائم دے، ہیں؟ ایہہ چناب پارک دے بڑے اچھے پاپڑ نیں تے بڑے کرارے پاپڑ نیں۔ سمجھدا اے بھلی کول پیسے نہیں اے۔ ہاں۔ سب کچھ ہے، من لیا، پر تیری گھڑی دے وی لکھ لعنت، 3 منٹاں چ گھنٹہ کر تا۔ بھائی جی، 12 مصالحے والے پاپڑ نیں، تسیں کھاؤ گے، تہاڈے منہ دے وچوں پانی آؤن لگ پئے گا۔ اچھا، گل سن لا، بوہنی میں تینوں بسم اللہ کرا دینا۔ ہاں۔ تے جے واپس آیا تاں دیکھ لا جتی کیسی آ۔ نہیں، نہیں، واپس نہیں آؤنا، تسیں مینوں بوہنی کراؤ، ہیں؟ مر جا کے، کی نمونہ اے؟ او تیری لکھ لعنت، ساری دکانداری کدی ایدھر نوں کدی ایدھر نوں، اتوں دی وی آ جایا کر۔ تے میں کہندا میں تہاڈے سامنے مصالحہ پا کے دیواں، تہانوں پتہ لگے کہ پاپڑ کیسے ہوندے نیں۔ کی تیرا اپنا چٹکی ورگا منہ آ، مصالحہ پا کے دینا توں ایڈا۔ تے اوہ کنے دے لینے نیں؟ تے جو کنے کھانے دس اج۔ لے، پاپڑ کھوانے نیں مینوں۔ تیرے کول 500 دی پان ہیگی آ؟ ہاں، ہاں جی، میں کہندا 500 دے پاپڑ لو تسیں، سماں رج جاؤ گے۔ تہانوں ہور کسے چیز کھان دی ضرورت نہیں رہے گی۔ دسو ہے، 12 مصالحے پاواں گا، میرے کول 14 مصالحے وی آ۔ توں پتر 480 روپے بقایا دے، 20 دے پاپڑ دے۔ ہیں؟ 20 دے پاپڑ دے۔ 20 روپے دے پاپڑ؟ اوئے ہور اسیں تیرے کول سارے خرید لئیے۔ او مہنگائی دیکھ بھائی، آہ 100 روپے دا پاپڑ ای، اوئے 20 روپے دا پاپڑ۔ آئس کریم منگن ڈئی آ، دہی بھلے منگن ڈئی، میں تینوں 500 دے پاپڑ، ہاں۔ وے مر جانیا، 20 دا کی آندا اے؟ دس اینوں ذرا کہ 20 دا کی ہوندا اے؟ یار 500، 700 دے پاپڑ دے، 500 لے لا، 200 ادھار کر لا۔ ہن ٹھیک آ؟ لے سیاپا۔ لے آ پیسے دے۔ ایہہ کیویں دا حساب اے؟ آ لے 500 دے پاپڑ دے، اج رجو نوں پاپڑ ہی کھوانے آ۔ لے رجو، تیری خوشی دے وچ تے میں 14 مسالے پا تے، لیکن لوکاں نوں میں 12 مسالے پا کے دینا۔ توں دو ڈھائی ہزار دے کاہنوں 14 خراب کرنے آ؟ لے سیاپا، 500 دا اک پاپڑ۔ کاکا، 500 دا؟ ہاں جی، ہاں جی۔ تیرے پھٹے مونہہ سٹ نہ لا دئیے رجو دے۔ او لکھ لعنت پاپڑ۔ لو جی، توں کھا لا چیز، چونا لا گیا وی 500 دا پاپڑ۔ مر جا کے میں پنڈ ای چنگی آں۔ او شہر وی چنگی آ، پر تیری ضد نے سانوں کم خراب کیتا۔ میں کہیا سی نا، صبر کر لے ذرا۔ ہالے پاپڑ مکے نہیں، تینوں چاٹ لیا نا۔ میں ہن پاپڑ کھان آ گئی آں۔ ہاں؟ شوارما لوا لاں؟ آ پھڑ اپنا پاپڑ، 500 دا پاپڑ۔ جے آہ پاپڑ نہیں تینوں چنگا لگا تے تہانوں میرے کول آلو چھولے وی آ۔ آلو چھولے وی؟ ارے آلو چھولے وچ کھٹا وی ہونا اے بلی۔ ایہہ وی کھٹا ای آ۔ میرا تاں ویسے دل کھٹا ہو گیا 500 دے کے۔ ہائے، اینے ودھیا۔ ہاں جی، ایہہ وی تے کالے چھولے۔ تے ایہہ وی 500 دی پلیٹ آ جی۔ مر گئے آں۔ تہاڈے واسطے اے۔ چنے کہہ لا، غلط کھوج دی گل، کالے چنے۔ ہاں جی، کالے چنے آ۔ بلی۔ لیاؤ، 500 کڈھو جی۔ ایہدا وی 500؟ ہاں جی۔ توں آہ واپس کر لا، توں اوہ رہن دے۔ کیوں؟ آہ 500 واپس کر لا، اوہ رہن دے۔ مسالے۔ اچھا، مسالہ پایا نہیں واپس ہوندا، ہن ایہہ وی واپس ہن ایہنوں ہتھ لگ گئے آ۔ او جے 500 دا مسالہ پایا نا، چٹ لے ایہنوں، مسالہ اپنا واپس کر لا۔ پیسے کڈھ، ایہنوں دسدی کیوں نہیں اے؟ لے بلی، دے دے پیسے، میں کھانے نیں۔ توں اک اک چیز 5، 5، 500 دی لین ڈئی آ، کی ہو گیا تینوں رجو؟ یار، توں ایہہ وی دئی جانا ایں۔ بلی۔ لیا 500 کڈھ۔ اچھا، توں بگلے دی اولاد آ۔ کی گل؟ کدی ٹپ کے اودھر، کدی اودھر۔ اودھر شاباش، کتے سائیڈ تے بہہ جا۔ 500 کڈھ۔ 500 کڈھ، آہ واپس کر لا۔ ہیں؟ آہ واپس کر لا۔ آہ نہیں واپس کرنا۔ دیکھ، اوہنوں وی ہتھ لگ گئے تے ایہنوں وی ہتھ لگ گئے۔ او میں کہندا کسے چیز نوں ہتھ لا۔ سب واپس کر ایہنوں۔ ہیں؟ 500 کڈھ۔ میں نہیں واپس کرنا، 500 کڈھ۔ میں تیرے کول 500 لے کے، میری گل سن لے۔ او کتھے کتھے میرا سر مرواؤن ڈیا، 500 واپس آ۔ او تینوں ٹیکے نہیں پینا، بھوچال چ پیدا ہویا سی۔ پیسے کڈھ۔ پیسے کڈھ۔ بھوچال چ پیدا ہویا۔ ایہہ پھڑ۔ وے صابن دانی دے منہ والیا، پراں ٹر جا، مینوں نہ کچھ وی کہہ، میں آلو چھولے کھان لگی۔ رکھ لا، صابن دانی چنگی ہوندی اے۔ ہاں، 24 گھنٹے صابن پیا رہندا وچ۔ چنگی ہوندی آ۔ تے ہر جگہ لگدا ای۔ اسیں پینڈو لوک آں، اسیں صابن کندھ نال لا کے رکھنے آں۔ تے کوئی گل نہیں، مینوں وی نال کندھ نال لائی رکھیو۔ توں تاں فیر پہلوں کندھ نال لگا، تینوں وی لاؤنا کندھ نال۔ لیاؤ، پیسے دیو۔ رجو، سجے پاسے 500 دے تا، آ ای او کھبے پاسے والا 500۔ ایہہ ہن کو فرمایا، او گل سن، ایڈا توں کاہلا 500 والا۔ او بھائی دے، میں ہور وی سودا ویچنا، میں تیرے یار نہیں لگے رہنا۔ تیرا 125 والا منہ آ، لیکن ساڈے کول 500، 500 لئی جان ڈیا۔ سانوں توں کتھوں دیکھ رہیا، اسیں پینڈو آں؟ نہیں، میں کدوں کہہ رہیا پینڈو، تسیں لگ رہے او۔ لے پھڑا تے دفع ہو، مڑ کے نہ آئیں ادھر۔ اچھا، میں ہن چلا اے۔ او تیرے جان تے لکھ لعنت ہو، تیرا در شاباش اے تیرا۔ تیرے جان آؤن تے۔ لے بلی، کی سیاپا، وچ کھٹا وی نہیں پا کے دے کے گیا۔ 500 چ اینا کچھ ای آؤندا۔ جو دفع مار اس پارک نوں، اٹھ چلیے۔ اک اک چیز 500 دی۔ او ٹھہر جاؤ، کتھے چلے او؟ آہ پانی وی لے لو۔ ایہہ قسطاں دے دینا۔ ہاں؟ قسطاں دے دوں۔ نہیں، نقداں چ دینا بھائی۔ نقداں چ ساڈیاں دوویں جیباں خالی ہو۔ لے لو، ایہہ تہانوں میں سستا دے دیاں گا۔ آج سچی؟ ہاں جی، آہ پھڑو۔ پیاس لگی۔ ہاں نہ کر بیٹھی۔ پانی پینا اے میں۔ پانی پینا تے جھونگا وی تے ہوندا ای آ نا ساڈے نوں۔ ہاں، اچھا تینوں جھونگا۔ کیہڑی ہٹی تے کھلوتا ایہہ جھونگا؟ ادھر دادی۔ کیہڑی ہٹی تے 500-500 دیاں چیزاں وکدیاں؟ ایہہ سستا ای تہاڈے واسطے۔ سوہنا پانی اے۔ دیکھیا، پانی دے، چٹا پانی دتا ای لیا کے۔ پانی۔ بلی، ٹھنڈا پانی، نہ نہ کریں۔ پانی بلی کو سوہنا ای ہوندا، ایڈی مل نہ مار۔ ایڈی پارک مہنگی، اٹھ چلیے، اسیں نہیں ایتھے بہنا۔ سیاپا۔ اوئے اٹھ، اٹھ۔ ہتھ لگ گئے، پیسے دے دے مینوں۔ لے فیر مینوں ہتھ لگے، میں غلطی آ کہ تینوں ہتھ لگ گیا۔ ایہنوں کہہ پیسے دے۔ آ پھڑیں یار ایتھوں۔ آ پھڑا۔ جے تینوں قسم لگے واپس کوئی سودا لے کے آویں۔ ہن نہیں ہوندا میں۔ توں سانوں تنے جیباں میریاں خالی کرا لئیاں، لعنتیا، اودھروں وی تے اودھروں وی۔ ان زپ والے 500 ای۔ دکھا کے۔ اے بلی، میری خاطر دے دے۔ آ لے، پھڑ کاکا۔ پھڑا پیسے۔ مڑ کے نہ آئیں ہن۔ آ لے، آ پھڑ۔ آ تے پھڑا دے، ایہہ وی 500 دا لعنتیا۔ آ جا رجو، اسیں نہیں ایتھے بہنا، بڑی مہنگی آ۔ آ جتی پھڑ لے اپنی۔ سلام مبارک تینوں، 1500 روپے دیہاڑی لوا تی ساڈی۔ بیڑا غرق کرا۔ او دفع یار، تیرا کھانا خراب، تیرے 500 تے لعنت تیرے تے، تیرا کھانا خراب۔ او توں جاننا کہ آواں تیرے مگر میں؟ اے نہیں لڑی دا پارک چ آ کے۔ میں ہن کپڑے لاہ کے دے دیواں ایہنوں۔ لے سیاپا۔ 500 والا تے مک گیا آ۔ چل ٹر پنڈ چلیے۔ بھاجی، گول گپے۔ او تینوں میں، تیرے، شاباش اے تیرے۔